احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذکر آباب نے، جماعت نے، علماء نے، حضور دے ثنا خان نے جتنی ذکر تھے، سماعت تھے، خیرات تھے، یہ تمام ثوابات حضور دے وسیلے نال، حضور دے والدین، حضور دا خاندان، جنگ بدر، حنین، کربلا، معلّہ والے تمام شہداء، حسنین، کریمین دے روح پر تو ثواب دا فرما۔ پیران پیر عبدالقادر جیلانی، محبوب سبحانی، تمام اولیاء کرام، مشائخ اعظام، چاروں خاندان، چشتیہ، قادریہ، سہروردیہ، نقشبندیہ دے روح پر تو ثواب دا فرما۔ جنہ دے والدین چلے گئے، بھائی چلے گئے، اولاد چلے گئے، جنہ دا کوئی وارث نہیں، سب دا مولا تو وارث، سب دے روحوں پر بالخصوص میرے استاد کریمی حضرت علامہ قاری عبدالستار صاحب مہروی، میرے استاد فضل کریمی صاحب، استاد قاری یونس صاحب رحمت اللہ علیہ پر تو ثواب عطا فرما۔ جتنی سارے استاد محمد بشر رحمت اللہ علیہ، جتنی سارے استاد مشائخ بزرگ چلے گئے، سب دے روحوں پر تم ثواب عطا فرما۔ قاری آصف رحمت اللہ علیہ دے روح پر تو ثواب عطا فرما۔ خالد رحمت اللہ علیہ جتنی پچھلے سال ہی جماعت ہی دعائیں سارے وہ احباب کٹھے ہیں، نمازیں جنازیں کٹھے ہیں، مولا سارے کو جدا دے مدفن تھی کہ سب دے نامہ کو جان دیں، سب دے مدفن کو جان، سب دے کرم فرما۔ جنہ دے والدین چلے گئے انہاں دے والدین دی بخشش فرما، جنہ دے بھائی چلے گئے بھائیاں دی بخشش فرما، جنہ دی اولاد چلے گئی اولاد دی بخشش فرما، نبی سونے دی ساری امت دی بخشش فرما، کل بیمارہ کو شفا کامل عطا فرما، صحت عاجلہ عطا فرما، گھران دے اندر ہسپتالہ دے اندر بیمار مولا تمام بیمارہ کو شفا کامل عطا فرما، صحت عاجلہ عطا فرما۔ دعا کرے سو میرا بھائی بیمار ہے، علاج ذریعہ شفا عطا فرما، علاج ذریعہ رحمت عطا فرما۔ بھائی میرے بھائی محمد بلال کو شفا کامل عطا فرما، زندگی دے اندر کچھ مولت عطا فرما، ان کو اولاد دے خوشیاں دکھا، اولاد دے سہرے دکھا، مولا اے تمنا تیرے محبوبہ دہائی، کاملین دہائی، ساری یہ تمنا ہے، سب کو اولاد دیتی، سب کو اولاد دے سہرے دکھا، اولاد دے خوشیاں دکھا، انہوں دا مستقبل سونا دکھا، رحم و کرم فرما، ہر مسلمان دی خیر، ہر جماعت دی خیر، جتنی قافلے آندے پہن سارے ملک بھارے چو، تمام ممالک اسلام دے قافلہ دے قدم قدم دے رحمت عطا فرما، حضور دے غلام آدھے بن قدم قدم دے رحمت عطا فرما، مولا درود و سلام پڑھ دین قدم قدم دے رحمت عطا فرما، سارے علماء دی خیر فرما، سارے مشائخ دی خیر فرما، عوام الناس دی خیر فرما، یہ حاضر جماعت دی خیر فرما، جیری جماعت نے احباب نے لنگر دے حصہ ملائے تعاون کی دے، جیری جماعت احباب طالب علم صبح کون لاتے کل شام دے سجایا ہے نے مدرسے کو، بازار کو، بزم حسان والے تمام احباب سب دے سجایا، اللہ اپنی بارگاہ قبول فرما، اے تمام جماعتہ دی خیر فرما، تمام طلباء دی خیر فرما، عوام الناس دی خیر فرما، آمن والے تمام بھائی دی خیر فرما، اللہ ہی جماعت دے قدم قدم دے رحمت درود عطا فرما، جنہ کو اولاد دیتی بخش لے، نصیب اچھا بنا، جنہ کو اولاد نہیں دیتی ہی میلاد دا صدقہ، ہی ذکر دا صدقہ، ہی حضور دی ثنا دا صدقہ، انہوں کو نیک صالح حیاتی والی اولاد عطا فرما، اللہ دی اولاد لکھا، ہر غم کو بچا، ہر پریشانی کو بچا، سب کو امان اجرک، سب کو اپنی رحمت اجرک، اپنے فضل اجرک، اپنی مہربانی اجرک، اپنی بخش اجرک، اپنے عذاب کو دور رکھ، غضب کو دور رکھ، سارے ملک کے پاکستان دی خیر فرما، مکہ دی خیر مکہ والے مسلمانوں دی خیر، مدینہ دی خیر مدینہ والے مسلمانوں دی خیر، فلسطین، ایران، عراق، بیت المقدس والے مسلمانوں دی خیر فرما، کشمیری مظلوم مسلمانوں دی غائب کو مدد فرما، اصل مسلمانوں کو اتفاق اجرک، اسلام اجرک، اپنی رحمت اجرک، الہی باقی بنی فاطمہ کہ برقول ایمان کھلی فاطمہ، اگر دعوت امرد کنی ور قبول منو دستدامان آل رسول و صلی اللہ تعالی۔ مبارک بھئی ساری جماعت کو، سارے جی آیاں کو، سب کو عید مبارک، اللہ پاک قبول فرماوے، قبول فرماوے، تو میری بخشش فرماوے، تو میرے والدین دی بخشش فرماوے، آمین۔